اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا او لوگوں جڑے ویلے اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا حضرت آدم علیہ السلام نے سب تو پہلو سجدے دے اندر سر جھکایا ہے اوے سب تو پہلو سجدے دے اندر سر جھکایا ہے لوگوں جڑے ویلے سجدے وچوں سر اٹھایا ہے عرش دے پردیاں دے پیچھے ایک نور پایا ہے عرش دے پردیاں دے پیچھے ایک نور ویکھیا رب العالمین دی بارگاہ جلگی دی مالکا اے میرے مالکا آ جڑا سامنے نور پیا چمکدا ہے یا اللہ اے نور کس چیز دا ہے اے میرے مالکا اے نور کس چیز دا ہے اللہ نے فرمایا پیارے آدم اس پیارے نبی دا نور ہے اس میرے آخر الزمان نبی دا نور ہے او جدا نام آسمان تے احمد زمین تے محمد ہوے گا او جدا نام آسمان تے احمد زمین تے محمد ہوے گا حضرت آدم علیہ السلام نو رب العالمین نے فرمایا اے پیارے آواز کھولو تھوڑی جی بڑی مہربانی رب العالمین نے فرمایا پیارے آدم اس نبی دا نور جڑا تیری آخر الزمان تیری اولاد جو آخر الزمان نبی ہوے گا اور سب تو آخر تے تشریف لے کے آئے گا اور سارے نبیاں دا سردار کہلائے گا ماشاءاللہ ایتھے چلن دیو ذرا پھٹ چلدا پیا اے فرمایا تو آخر تے تشریف لے کے آئے گا اور سارے نبیاں دا سردار کہلائے گا حضرت آدم نے رب العالمین دی بارگاہ عرض کی تھی اے میرے مالکا ایڈا سونا محبوب ہے ایڈیاں شانہ والا نبی ہے ایڈی عظمت والا نبی ہے یا اللہ منو بھی دیدار کرا دے یا اللہ منو بھی اس نبی دا دیدار کروا دے اللہ نے فرمایا پیارے آدم اپنے انگوٹھیاں دے ناخنا وچ ویکھ اے پیارے آدم اپنے انگوٹھیاں دے ناخنا وچ ویکھ حضرت آدم نے انگوٹھیاں دے ناخنا وچ ویکھیا وچوں آمنہ دے لال دا نور نظر آیا ہے او لوگوں وچوں آمنہ دے لال دا نور نظر آیا ہے او وچوں آمنہ دے لال دا نور نظر آیا ہے اے جڑے ویلے حضور دا نور نظر آیا ہے حضرت آدم نے چومیا ہے اکھیاں دے نال لا لیا آپ نے چومیاں اکھیاں دے نال لا لیا ہے آپ نے چومیاں اکھیاں دے نال لا لیا ہے حضرت محترم حضرت آدم علیہ السلام نے چومیاں بار بار اکھیاں دے نال لایا حضرت محترم آپ جنت دے مین گیٹ دے نام محمد لکھیا ہویا ہے او جنت دے گیٹ دے نام محمد لکھیا ہویا ہے اے جڑے ویلے اللہ نے حضرت آدم علیہ السلام نو زمین تے نازل فرمایا ہے حضرت آدم علیہ السلام 350 سال اے رب دی بارگاہ چ توبہ کر دے رہے یا اللہ معافی منگ دے رہے اپنے حضرات محترم خطا دی معافی منگ دے رہے نے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے لیکن اللہ نے معاف نہیں فرمایا پھر بیٹھیاں ایک دن ذہن وچ آیا او جڑا نام اللہ نے مین گیٹ دے اپنے نام دے نال او دا نام محمد لکھیا ہویا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میں کیوں نہ اس نام دا واسطہ دیواں حضرات محترم حضرت آدم علیہ السلام نے اس نام دا واسطہ پایا عرض کی تھی یا اللہ اے میرے مالکہ میری خطا 350 سال ہو گئے نے یا اللہ میری خطا معاف نہیں کی تھی اے میرے مالکہ اس نام دا واسطہ ہے یا اللہ اس نام دا واسطہ ہے او جیڑا جنت دے گیٹ تے تیرے نام دے نال لکھیا ہویا ہے اے میرے مالکہ میری خطا نو معاف کر دے یا اللہ مینوں معاف کر دے او جڑے ویلے نام محمد دا وسیلہ دیتا ہے او لوگوں محمد دا وسیلہ دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم او کتاباں دی اندر آوندا ہے اللہ نے فرمایا پیارے آدم جے میرے یار دا واسطہ دیتا ہے جا میں تینوں معاف فرما دیتا ہے جا میں تینوں معاف فرما چھڑیا ہے اے پیارے آدم جا میں تینوں معاف فرما چھڑیا ہے اے نام محمد ایسا نام ہے او جے دا صدقہ اللہ تعالیٰ نے حضرت آدم نو معاف فرمایا ہے
حضرت آدم دی خطا نو معاف فرمایا ہے. اے نام محمد سن کے اپنا منہ حضرت محترم انگوٹھیاں نو چم کے اکھیاں دے نال لاؤنا ساڈے ابا جی حضرت آدم دی سنت. ساڈے ابا جی حضرت سب دے ابا جی حضرت جدو نام محمد اور نور محمد انگوٹھیاں وچ ویکھیا نا تفاسیر دے اندر ہوندا ہے کہ حضرت آدم نے چوم کے اکھیاں دے نال لا لیا. چوم کے اکھیاں دے بولو بولو چوم کے اکھیاں دے. پھر 350 سال توبہ کیتی اللہ نے معاف. جدو نام محمد دا وسیلہ دیتا ہے نا ایک گردی گل اے وے کہ جدوں کوئی دعا قبول نہ ہوئے محبوب دا وسیلہ دیو. یا اللہ اس نا دا وسیلہ جس نا دا صدقہ تو آدم نو معاف فرمایا سی یا اللہ ساڑھے بھی گناہاں نو معاف فرما دے. میرے مالکہ ساڑھے بھی گناہاں نو. حضرت آدم دے اپنے بیٹے نو ایک دن نصیحت فرمائی. اپنے بیٹے نو فرمایا بیٹا گل سن زندگی جی کوئی کام اڑ جاوے نا زندگی جی کوئی کام ہے میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں حضرت آدم علیہ السلام نے فرمایا بیٹا اوہ زندگی دے اندر کوئی کام اڑ جاوے کوئی دعا قبول نہ ہوندی ہووے فرمایا اس نا دا وسیلہ دے لینا ہے. اوہ نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا وسیلہ دے لینا ہے. فرمایا بیٹا جدو اس نا دا وسیلہ دے میں گا اللہ نے میری خطا نو بھی معاف کیتا ہے. اے نا اللہ نو ایڈا پیارا لگدا ہے جدو اس نا دا وسیلہ دے کے او کوئی دعا منگے گا اللہ ہر دعا قبول کر لوے گا. اللہ ہر دعا. حضرت آدم نو معافی ملی تے کس دا صدقہ نام محمد دا صدقہ. فرمایا کوئی بیٹا مشکل آوے اس نام نو جپ لئی اس نام نو. یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں. یا اللہ کسی دا کوئی بھی کام اڑیا ہے یا اللہ کسی دی کوئی بھی ایسی دعا جڑی قبول نہیں ہوندی پئی اج مل کے پڑھے او دیاں ساریاں دعاواں قبول فرما لیں. او دیاں ساریاں دعاواں او دیاں ساریاں دعاواں. آؤ اپنے نبی دا نام اے دنیا جی بھی کام آنا ہے حشر جتھے کوئی نہیں نا کام آنا اے نام کام آنا ہے. قبر وچ جتھے کوئی نہیں کام آنا اتھے نام میں دسنا کے جا کے اتھے اے نام. آؤ مل کے پڑھ لو. ایک بات یاد رکھنا اج نبی دی خاطر بول قبر وچ جدو تیرے کو نہ بولیا گیا او تو نبی تیری خاطر بولے گا. اج نبی دی نا تے بول ملک صاحب قبر چ ساڈے کو بولیا کیوں بھائی جان قبر چ ساڈے کو بولیا حاجی صاحب پھر ساڈا نبی بولے گا. پھر ساڈا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے. بڑی مہربانی مل کے پڑھ لو یہ نام کوئی کام بگڑنے. جڑے بندے چوپنے پتہ نہیں ہوندے چوپنے رہن دی وجہ کی ہے اپنے محبوب دا نام بندہ تے چوم جاندا ہے. مل کے پڑھ لو یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے. یہ نام کوئی کام بگڑنے. یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا
دیتا ہے یہ نام محمد، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام، ماشاءاللہ ماشاءاللہ، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام